بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بلند صلوات للہ رب العالمین اشرف الانبیاء والمرسلین بلند صلوات مہربانی جناب اچھا بندے کافی بیٹھے ہو صلوات دی آواز تھوڑی ہے کوشش کرو سارے مل کے بلند صلوات نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند ہے سارے بلند چاہتے عبادت عظیم اسی نعرہ تکبیر نعرہ رسالت پچھلے احباب بولے سے نعرہ رسالت جنہ دا امام علی ہاتھ کھڑا ہوئے علم عباس نو سلام ہوئے جرت نال بولو حیدری اجازت ہے میں فضائل دی نوکری دا آغاز کریں ایک ڈیڑھ شعر قصیدے دا حکم میں وہ پڑھ دا وہ دے بعد پھر ذکر مصائب بیراون نال سال دا وعدہ ہوندہ ہے وعدہ وفا ہو گیا بڑے ہی مولا دے عظیم عزادارہ دے چہریاں دی من زیارت ہو گئی امام علیہ السلام دے نوکر دی فہرست سے تھوڑا تے میرا نام درج ہو گیا 2:17 جناب دے انہاں دے حوالے کر دیں اور انہاں 17 دے بعد قصیدہ پڑھ دیں اور انہاں چو پہلی 17 کہ 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے بیکار ہو شے ہوندی ہے جڑی کسے کام دی نہ ہوئے فضول چیز نو بھی بیکار آدھیں نکارہ چیز نو بھی بیکار آدھیں جڑی شے کسے کم دی نہ ہوئے وہ بیکار ہوندی ہے کوئی بندہ تے میرے تے سوال کردہ بھئی ہے بھی 9 لاکھ گل تے سوچن والی ہے نا صحیح کہ 2 4 5 بندے کسی ایک جگہ تے کٹھے ہوئے انہوں نے چو کوئی ایک ادھا بندہ تے کام دوندا ہے 10 محرم میدان کربلاز کوئی ایسا ویلا آیا بھئی وہ لکھاں دی فوج بیکار ہوگی اگر شبیر دا ممبر ہے تو پھر دعویٰ ضروری ہے جد گھر تے علم ہے جڑا علم تھلے جھولی چاہ کے دعا کر دے اگر او دا سر ہلیا تو من دکھ لگ سی وہ کوشش کری یا ماتم اللہ ہاتھ چاہوے یا دعا اللہ ہاتھ بلند کرے جڑا ہاتھ حلمی عباس صلی اٹھ دے میں پہلی 70 واسطے کوئی توضیح نہیں کیتی کوئی نصر نہیں کیتی ایک لمحہ ضائع نہیں کیتا میں 70 پڑھیے کہ 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے سوال کرے دی دلیل کیا ہے دلیل دیواں تیرا چہرہ بھی کھلے میں قصیدہ پڑھن لگا کہ 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے کیوں جب سامنے عباس علمدار کھڑے ایک نعرہ ویسے ہونا چاہیے حیدری واہ واہ دے بعد اگر ایک بادشاہ دا نا بسم اللہ جی صحیح بسم اللہ حیدری قصیدہ پڑھیے جی قصیدہ پہلا پاک سیدادی عظمت دا پڑھن لگا کچھ 1-2 مہینے پہلے مخدومہ 4-17 تا کی تیاں ملک دے ہر ممبر تے پڑھیاں اور بی بی دا بڑا ترس ہویا تو میں ازاداراں تو شیعہ سنی بھراواں تو چونکہ گل بی بی دی ہوئے تو پھر گل سارے دی ساتھ جی
کیونکہ نبیاں دے سلطان نبی دی بیٹی دی گل ہے. بس وہ بعد ایک قصیدہ جڑا بھراواں حکم کیتا ہے وہ پڑھتے ہیں تو پھر ذکر مصائب. ایک کو سلوات قصیدہ لی پڑھو تو میں قصیدہ سناواں جناب. کچھ ایسے محمد کچھ ایسے محمد بسم اللہ. مہربانی سارے بولے حیدری. سطر میں پہلی پڑھ رہا کہ کچھ ایسے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم شفا دیکھتے ہیں. ایک باری بولے ہیں شفا, سارے شفا. دلیل دے رہا کہ میں وہ زہرا کی طاہر ردا دیکھتے. ہاتھ سلامت رائیں, ہاتھ سے اللہ کے سجدہ محتاج نہ ہوئے. وقت نہیں میں لمبی توضیح کراں, سطر میں بغیر توضیح دے شروع کی تھی. یہ کچھ ایسے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم شفا دیکھتے ہیں وہ زہرا کی طاہر. اتنا بولو, سر نہ ہلاؤ. بزرگ چلو بیٹھے رہن, وہ دعا ہے مگر جوان کوشش کرو یا زبان ہلے یا ہاتھ اٹھے. وہ زہرا کی طاہر بھول گئے ہو, وہ زہرا کی طاہر رضا دیکھتے ہیں. چلو لمبی توضیح نہیں کردہ. بندے آج ہی سوال کر دیں کون سیدہ بی بی دے ایک لقبے ام ابیہا. ام ابیہا دا مطلب ہوندہ ہے اپنے باپ دی بھی ماں. سر چاہو تے میں دلیل پیا دینا. نبی دیکھنا چاہے جب آمنہ کو, نبی دیکھنا چاہے جب آمنہ کو تو پھر پیار سے فاطمہ دے. مہربانی بھائی, یہ حد سے اللہ کسی دا محتاج نہ ہوئے جناب. مہربانی سار چلو واہ واہ تسی کر دیا ہو تو نعرے علی ڈیوٹی بھی میں ہی کر لینا. ہاتھ بلند کر کے بولو حیدری. کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں وہ زہرا کی طاہر. تسی بولنا ہے تو میں اگے ٹرنا ہے, چونکہ بولن نالی توجہ ہے. توجہ ہو سی تو پھر تمہیں پتہ لگ سی میں کہ پڑھ رہے ہیں. وہ زہرا کی طاہر رضا دیکھتے ہیں. ام ابیہا دا ترجمہ کیتا. نبی دیکھنا چاہیں جب آمنہ کو تو پھر پیار سے فاطمہ دیکھتے ہیں. لو جی اس شیر دا بڑی لطف ہے. بزرگاں دے چہرے کھل گئے تو میرے آن دا مقصد حل ہو گیا. جناب بلال نو اذان دیون تو روکیا گیا. کیوں؟ زبان چ لکنت. جناب بلال بی بی دے بوہے تے آ گئے. سطر سنے جی. سین فرمایا چاچا بلال پریشان کیوں ہو؟ رضا دیکھتے ہیں, شفا دیکھتے ہیں, فاطمہ دیکھتے ہیں. ذرا کافیہ دینے چل کو. بی بی میں پریشان اس وجہ تو ہاں میں نو اذان دیون تو روک دیتا گیا. میری سین مسلح تے آئے دعا دے ہاتھ چاہے خالق کائنات دی بارگاہ چ میری سین دعا منگی تو پھر فرمایا چاچا بلال پریشان کیوں ہو, پریشان کیوں ہو, پریشان کیوں ہو؟ جنہوں نے بھی روکا ہے تجھ کو اذان سے, جنہوں نے بھی روکا ہے تجھ کو اذان سے, میں دیکھوں گی کیسے صبح دیکھ دے. مہربانی صاحب حیدری, بڑی مہربانی جناب. ایک شعر اور پڑھیے جی. کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں وہ زہرا کی طاہر رضا دیکھتے ہیں. نبی دیکھنا چاہے جب آمنہ کو تو پھر پیار سے فاطمہ دیکھتے ہیں. لو جی ایک بڑا اعتراض کیتا جاندہ ہے جی. شیعہ لکھاں دے حساب پیسے بھر کے تے کربلا جاندے. جتنے بیٹھے ہو میں تسی سر ہلا کے دس دو, کربلا جان واسطے کسے مذہب دی لوڑ ہے؟ کربلا جان واسطے کسے مکتبہ فکر دی لوڑ نہیں. میں تے کربلا جڑے ظاہر و تائید کر سو اوتھے ہندو بھی ویکھے, سکھی ویکھے, اوتھے ہر مکتبہ فکر دا بندہ ویکھیا. لو جی اگر ماتمی نہ بولیا تو میں دکھ لگ سی. مجلس سارے دن دی شروع ہے, فطرت بھی انسان دی ہے تھک جانا, مگر تھکاوٹ ایک لحظہ ذرا ذہن چو کڈو تے میری سطر سنو. ذرا کافیہ پھر دہرا رہے ہیں. رضا دیکھتے ہیں, شفا دیکھتے ہیں, فاطمہ دیکھتے ہیں, صبح دیکھتے ہیں. حسین دا دشمن اعتراض کر رہے ہیں شیعہ لکھاں دے حساب پیسے بھر کے تے کربلا جان دین. میں تین ممبر تے چیلنج کر کے گل کڑی آکھ رہے ہیں علی کا موالی ظاہر ہے اس کا, علی کا موالی ظاہر ہے اس کا, کہاں بے حیا کر
کربلا دیکھتے اللہ اکبر یا رسول اللہ حیدر اجازت ہوئے تو میں ایک قصیدہ اور پڑھ لوں جی ایک قصیدہ میرے بھائی حکم کیتا چونکہ آج دی مجلس دی میری مناسبت ہے جناب شہزادہ میر قاسم نال تو میں قصیدہ بھی مولا دے پتر دا پڑھا لگا امام حسن دے پتر دا قصیدہ پڑھا لگا اور اتنی کو خیرات اس قصیدے تے میں ملی اور اتنی میری اوقات نہیں ذرا ترے لفظاں دے ایک جملہ ہے کیا بات ہے کی جملہ ہے اچھا بولے پچھلی بولے کی جملہ ہے دیگر ہو گئی ہے صبح دی مجلس شروع ہے ایڈا سونا سن رہے ہو میں تو انہ آکھ رہا تو کیا بات ہے ساؤنڈ والے بھائی بھی اچھا ساؤنڈ چلا رہے ہیں انہوں نے کیا بات ہے تو ایڈے مجمع چو کوئی بندہ تیاکسی بھائی نجم شرازی بھی پڑے ہو دی کیا بات بسم اللہ جی حیدری لو جی میں لمبیاں گلہ نہیں کر رہا چونکہ وقت قریب ہے پڑھا نالے بھی ڈھیر سارے 7 شعبان شہزادہ میر قاسم دی آمد امام حسن دی حویلی اور جڑا اس حویلی سے ماحول بنے ہیں تو کیا بات ہے اللہ جملہ بھی ذہنی سے رکھو آنکھوں تے شہزادے دی آمد ایک شعر پڑھیے جناب حسن کے پسر کی فلک سے زمانے میں آنے کی کیا بات ہے بہت شکریہ بس اتنی دعا کر دے ہو میرے آن دا مقصد حل ہو گیا اللہ ہون تان پتہ لگ گیا ہر سطر دے آخر تے جملہ ہے کیا بات ہے ہون اگلیاں 17 ذرا دل تے لکھو تے دعا کر دے ہوئے حسن کے پسر کی فلک سے زمانے میں آنے کی کیا بات ہے حسن کے پسر کی سار چویا بھائی ہاں کیا بات ہے کہ قاسم کو لینے مسلح پہ بی بی کے جانے کی کیا بات ہے مہربانی بھائی ہاتھ چوے بولو حیدری کہ قاسم کو لینے مسلح پہ بی بی کے جانے کی کیا بات ہے ہو کہ قاسم کو لے لے مسلح پہ ٹھہرو بھائی میرے نال ملے آئے زمانے میں آنے کی اچھا بولو نا زمانے میں آنے کی مسلح پہ جانے کی جدو شہزادہ میر قاسم دا اس دنیا تے ظہور آمد ہوئی شہزادہ علی اکبر دی بھی آمد ہوئی تو ملائکہ جبریل تے سوال کی تو نہ کہ سیدان دے ویڑے چھ نور بڑھے لو جی کیا بات ہے اللہ جملے دا ہون ذرا لطف لوے آئے وہ نہ کہ تعارف کروا ایڈی خوشی ایڈا نور کیوں ہے تو جبریل تعارف کروا کیا کریں چاند سا روشن چہرہ اکبر کا قاسم بھی ہے سارا سرور سا سار چویے جبرائیل فلک پہ اکبر قاسم دیکھ کے بولا ہنسی اور بھی ہے مگر مصطفیٰ کے گھر آنے کی کیا بات سارے مل کے بولے حیدری ہنسی اور بھی ہے مگر مصطفیٰ کے گھر آنے کی کیا بات ہے ہو ہنسی اور بھی ہے مگر آخری شعر مسلح پہ جانے کی بولے مسلح پہ جانے کی زمانے میں بسم اللہ جناب پھر پڑھ لینے آئے چاند سا روشن چہرہ اکبر کا قاسم بھی ہے سارا سرور سا جبرائیل فلک پہ اکبر قاسم دیکھ کے بولا ہنسی اور بھی مگر مصطفیٰ کے گھر آنے کی کیا بات ہے مہربانی جناب اے ہاتھ نہیں اٹھے میرے حق کی دعا ہوگی بولو حیدری مہربانی جی چونکہ بھائی میں نے حکم دیتا صحیح بسم اللہ جناب پھر پڑھ دینے آئے ہنسی اور بھی ہے مگر گھر آنے کی کیا بات ہے ہو ہنسی اور بھی ہے مگر گھر
گھرانے کی کیا بات ہے. آؤ جناب، آؤ جناب. لو جی بڑے پیارے بھائی جناب ملک منتظر مہدی صاحب ممبر پہ تشریف لے آئے. بسم اللہ. ہنسی اور بھی ہے مگر مصطفیٰ گھرانے کی کیا بات ہے. ہنسی اور بھی ہے مگر مصطفیٰ کے گھرانے کی کیا بات ہے. لو جی ایک منظر ذہن چ رکھو. میں غازی دی علمین دے درمیان کھڑا. ایک باری میرے نال ملے ہے مسلح پہ جانے کی. نہیں سارے نہیں بول رہے. مسلح پہ جانے کی، زمانے میں آنے کی، مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے گھر آنے کی کیا بات ہے. جنہ دے گھر تے علم حسنین پیر جڑا غازی دے علم نو جھک کے سلام کر دے بندہ سر چاہے. بندے سوال کیتا کہ ایڈا خوبصورت ہے شہزادہ میر قاسم. تو میں سطر پڑھ رہا ہوں. یوسف پہ ہے سایہ قاسم کا، جھولا عرش سے آیا قاسم کا. جڑے غازی دے نو کرو حسن کا جھولا تو یوسف نے آ کے جھلایا، لیکن یہ غازی کا ہاتھوں سے قاسم کا جھولا جھلانے کی کیا بات ہے. مہربانی جناب یہ ہاتھ سے اللہ کسی دا محتاج نہ ہوئے. جڑا ہاتھ فضیلت ہے. بسم اللہ جناب. حیدری علی میں ہاتھ بلند کر کے کل ایمان رکھ کے قرآن صراط مستقیم دارا. حیدری. مہربانی جناب بہت شکریہ. اللہ جل اللہ جل یا امام منتظر اللہ جل اللہ جل یا امام منتظر اللہ جل اللہ جل علی ولی اللہ کل ایمان نعت کے قرآن حق سچ کی پہچان مل کے نعرہ حیدری. نہ لڑنا ہے بس ایک حکم دی تعمیل ہو دے با ذکر مصاحب کے بڑے حصہ لے بھائی دے حوالے ممبر کریے. نہ حبداراں ڈرنا ہے نہ لڑنا ہے تے نہ ایک میری بولو تے میں فرد ثانی پڑھن لگا. نہ لڑنا ہے تے نہ سوال کرو کرنا کیا ہے. تیرا چہرہ بھی کھلے تو میں سلام کر رہا. نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے، جے تائی زندگی ہے در کے. مہربانی جی مہربانی جی مہربانی جی مہربانی. یہ حد سے اللہ کسی دا محتاج نہ ہوئے. بڑی مہربانی جی بہت شکریہ. نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے، جے تائی زندگی ہے در کرنا. دوجی گل جناب پچھلے بیدار ہوئے. ہاں کرنا ہے سولی اتے بھی دم بہراں دا بھرنا ہے، جے تائی زندگی ہے در. ایک باری ہاتھ چاہو بولو حیدر. علم نو سلام کرو بولو حیدری. سولی اتے بھی دم بہراں دا حیدر کرنا ہے. سولی اتے بھی حیدر سولی اتے بھی. آؤ شبیر دا ذاکرہ بوضو ممبر تے کھڑا. سیدان دا ذکر قرآن تو گھٹ کوئی نہیں. نجم شرازی قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیادا ہے. روک لوے جگ سارا نہ کرا رکنا، سامک سکدن ذکر علی دا مک. سارے جواب دے.
यानी साहब क्या बात। मेहरबानी जी। मैं हूं बनरे दा वाकिया पढ़दा ते जै खून दी मेहंदी लाई जैंदी लाश अनोखे रंग दे विच उतू रेत दे सैयद उठा। मरहबा मरहबा। जैंदी लाश अनोखे रंग दे विच उतू रेत दे सैयद यकीनन हाय निकल जासी। और जैंदी मां पुछया मेरा कासम किथे ते शाह गठड़ी खोल विखाई। और बीबी मुंह बचड़े दा चुमण लगी तस्वीर नजर ना जड़ी आदि आई कासिम बस इतना ही मैं पढ़ना। अली दिया दिया राजी होने चुके को हुक्म किया ने जो शहजादे दे एक गठड़ी की बरामदगी है उस वजह तो मैं नहीं तो मैं भाई जान के हवाले मिंबर कर देंदा। मिंबर ते खलो के दुआ पिया करदा मेरे अल्लाह शाला किसे दा सेरा बनदा पुत्र ना जवाना दी मौत बड़ी औखी मौत होंदी है। फिर मां प्यू वास्ते तो बड़े ही औखे होंगे। 10 मुहर्रम दी रात एक खैमे त्रै शबियां खड़ोती। एक शबी आई सरकार मोहम्मद मुस्तफ़ा दी शहजाद अली अकबर, एक शबी अली मुर्तज़ा दी सरकार अब्बास, एक शबी आई हसन मुजतबा दी शहजादा मीर कासिम। सिर्फ 2 या 4 मिनट में दो तो मैं एक वैन करा। शहजादा अली अकबर बाबे दे कदमां ते हाथ रख के आख्या बाबा कल जेड़ा दिन चढ़ना ना सब तो पहले मैदान विच मैं जा सा सोहनी हाय पे कर दे उसे। सरकार अब्बास पुत्र दे सीने ते हाथ रख के आख्या ना अकबर जवान पुत्र ना बेवंदियां अखी दा नूर होंदे तेरे जान नाल ना मेरे भिरा दी अखी दा नूर गुम होवे। तो कल जेड़ा डीन चढ़सी ना मैदान विच पहले मैं वैसा। अली अकबर फरमाया नहीं चाचा जवान भिरा तो भिरावां दा जोर कमर होंदे तुसा मैदान ने जासो तो मेरे बाबे दी कमर दा जोर मुक जासी। शायद वो बंदा आए ही नहीं जेड़ा हाय ना कर सके। जब खासी अब्बास से अली अकबर दी गल सुनी है ना तो शहजादा मीर कासिम अगे वधे कदमां ते हथ रख के आदन तुसी दोवे ना जाओ क्यों जो हिक दे वंजण दे नाल मेरे चाचे दी कमर दा जोर मुकदा है बे दे वंजण दे नाल मेरे चाचे दी अखी दा नूर गुम होंदे। हुसैन आदन फिर वंजे कौन निक्के निक्के हाथ बन के आदे मैं जो हिक बेवा मां दा बचड़ा हाज़र आदन मेरे जान नाल न किसी दी कमर दा जोर टुटसी न कहीं दी अखी दा नूर गुम। हुसैन अगे वध के शहजादा कासिम नूं हां अल्लाह के आदन कहीं दसी जो तू यतीम है मैं ताजी थोड़ी पूरी कोशिश करता रहा जो तेन यतीमी का एहसास न हो। अज़ादारों रात गुजर गई मैं एक हिस्सा छोड़ रहा मरण के प्रोग्राम बनते रहे। चढ़ पे 10वीं दा डी न चढ़िया ना आलिया उजड़िया। ये 10वीं दा दिन चढ़िया तो शहजादा मीर कासिम आया माँ के खेमे च। ये मावा भेड़ा वास्ते सत्र पड़ी है और यकीनन वो समझ आ सी। तो माँ पुत्र का हाथ नाप के आख्या है कासिम अजे तक मैदान च नहीं गया। कदम ते हथ रख के अम्मा मैं चाचे को जाना मगर चाचा इजाजत नहीं देगा। अम्मा जी मैं खेमे च आवा तू मैंने खेमे च नहीं बाण देंदी मैं यतीम दा कसूर की है। सैन पुत्र का हाथ ना पिया बिल्कुल छोड़ रहा हिस्सा चूंकि मैं मेरे बाद भी मैं ही पढ़ना लंबा साहिब लंबा मजमून नहीं मुहर्रम तो इलावा वैसे ही बड़ा घट पढ़िया जाता है। तो सैन आख्या मैं तेन इजाजत ले देव मेरी सैन पुत्र का हाथ न पिया खेमे चो निकले किसी जगह तो बह रहो जनाब मुसाहिब पढ़ता पाया। तो सैन जदों खेमे चो निकले ना तो सामने सरकारी शबीर आन वो खेमे का लड़ हटिया तो हुसैन भरजाई नूं आंदियां डिठा तो हक्कल दी अब्बास कुर्सी लाया मेरी इस साली भरजाई पई आंदी। सरकारी अब्बास कुर्सी पेश की मेरी सैन शबीर दे खेमे चाहे फरमाया भरजाई ये कुर्सी हाजिर है। फरमाया मैं कुर्सियां ते बाण नहीं आई मैं कुछ मंगण आई हाँ। फरमाया सोच के मंगया ये मदीना नहीं है करबला है। बीबी आदि मैं मंगदी को जा मेरे कासम नूं मौत की इजाजत दे। जदा मेरी सैन सवाल किया तो शबीर जमीन ते बह गए इन दोए हाथ हुसैन सर ते रखे। फरमाया बड़ा औखा सवाल किया जे मैं किवें टोरा मेरियां 2 मजबूरियां। पहली मजबूरी है मेरी धी का घर बर्बाद हो। शबीर फरमाया दूजी मजबूरी है जदन मैनू भिरा दा हिजर मजबूर करदा मैं कासम नूं हां ना लेना मेरी सिक हट हो जाए। उस वेले फिर मेरी सैन
فرمایا کہ اما بطول دی عزت دا واسطہ ہے، میں خالی نہ ولاؤ، میں معاشرہ لے دھاڑے تواڈی ماں دے متھے کیویں لگ ساں؟ بطول گلا ڈے سی وقسی فروا میرے پتر تے اوکھی بنی گئی تے قاسم نو پیاریاں کیتا۔ اور پھر وہ تعویذ کھولیا گیا جڑا شہزادہ میر قاسم دے بازو نال، اور پھر او دے وچ مولا حسن دی وصیت آئی، وہ وصیت پڑھی۔ لو جی اس تو بعد ایک وین کرن لگا تو امام فرمایا بھرجائی لے جاؤ میری جویں نبی پہ نب سی، اے میری ماواں بہناں میں ہاتھ بدی کھڑا عزتاں پردے ہونا، یہ صرف بطول دیاں دھیاں تے پتراں نو روویں آوندیاں گھروں۔ عزاداروں میں انہاں دے حصے دی سطر پڑھوں گا تانوں سمجھ آوے گھر اولاد ہووی تا ہے قریب چند قدم میری سین ٹری ہے تو حسین ہکل دیتی ہے، فرمایا بھرجائی اولاد جوان ہوئے نا تے ماواں دیاں دلاں چ بڑیاں حسرت ہوندیاں۔ فرمایا ہاں حسین، حسین آدم تہاڈی کوئی حسرت ہے؟ فرمایا ایک حسرت ہے، میں قاسم نو نہ سونی دی پوشاک پواواں۔ شبیر فرمایا پھر پوشاک تسی پواؤ تے پگ میں حسین بن دے سا۔ میری سین پتر دا ہاتھ نہ پیا، اپنے خیمے چاہ کے تبرکات والا صندوق کھولیا، ایک سونی جی پوشاک سرکار قاسم دے زیب تن کیتی۔ اجے سین پوشاک پوا رہے ہیں، حسین خیمے داخل ہوئے تو علی دی دھی ہکل دیتی۔ عالیہ فرمایا حسین آؤ قاسم نو پگ بدو۔ شبیر بھرا حسن دی پگ چاہیے تے قاسم نو بننی شروع کیتی ہے، اور ہر پیش تے شبیر پڑھے ہے انا للہ و انا الیہ راجعون۔ عزاداروں بزرگ فرمیندے ہیں کہ رب دا دستور آ جڑا کوئی جوان میدان جاوے آنا ان دی پاگ جڑے میں نے ویکھ رہے ہو ہائے نکل جا سی، اس دی پاگ دا جڑا آخری پیج آ اتو دی ولایا ویندا، مگر شبیر انج قاسم دی تات الحنک ولا کے حسین ہکل دیتی ہے۔ دھی علی دی ہن ویکھو وین شروع ہو گیا، کسی آکھیا ہائے او میرا سیریاں والا بچڑا، کسی آکھیا ہائے او ماں دی 13 سالاں دی محنت بچڑا، کسی آکھیا ہائے او میرا ویر حسن دی نشانی بچڑا۔ عزادارو بزرگ فرمیندے ہیں کہ کربلا دی تاریخ وچ بعد از حسین سب تو بہادر نے جناب عباس، تے جد غازی عباس دی نظر پہ یہ نا تو ڈھا نکل گئی۔ فرمیندن قاسم میرے جیندیاں کفن کئے پوائے؟ تے پاس سے نال آواز آئیے میں حسین پوائے۔ مولا کفن کیوں پوائے؟ حسین آدن میں جاندہ قاسم ونجنے تے وات جیندہ واپس نہیں ہوئے۔ عزاداروں شہزادہ میر قاسم نو گھوڑے دی زین تے سوار کیتا گیا۔ چلو ایک حملے دی سطروں دے بعد ایک وین کر دینا۔ کربلا دے میدان وچ بڑا لڑے ہی حسن دا یتیم، اور جدو خیمے چٹورے نا تو ماں مسلح تے آئی، شبیر ٹبے کربلا تے آگئے انج غازی، اور غازی دس رہے ہیں سرکار قاسم انج لاڑ انج حملہ کر۔ تاریخ ایک لئی نے جس دنا ارزق ملعون لکھیا گیا ہے، اور یہ 7 پتر آئے نے دے نال، اور جدو شہزادہ میر قاسم جنگ کیتی ہے تو پسر سعد اس نو آکھیا، اس آکھیا اٹھ اس دا مقابلہ کر، اس آکھیا میں غازی نال لڑن آیا، اس بچے دا مقابلہ میں نہیں کردا، میں ہنے اپنے پتر بھیج دا۔ عزاداروں اس 7 پتر بھیجے دے 7 پتر فنار کیتے حسن دے یتیم، ان خیام والے پاس سے منہ کر کے دے اماں ہن تا راضی ہے۔ عزاداروں دکھ لگنا ہے میں اس بندے تے جڑا عزادار ہے تو پھر اس جملے تے ہائے نہ کر سکیا، جڑے دے 7 پتر مارے گئے تے اٹھے آئے تے شہزادہ میر قاسم دے مقابلے وچ بھجے آئے تے اے دو غازی شبیر دے قدمہ تے کھڑیا، این نکے نکے ہاتھ رکھ کے شبیر دے قدمہ تے آدھے میرے نکے نکے بال نہ مرا، میں نے اجازت دے۔ فرمایا عباس تو بھی دعا کر، میں بھی دعا کر دا۔ عزاداروں شبیر دعا دے حق چاہے، ماں مسلح تے بہ گئی، سرکار عباس ٹبے تے کھڑ گئے۔ فرمایا قاسم سجے ہو، زین کھڑا ہو کے وار کر۔ عزاداروں حسن دے پتر وار کیتا، ارزق دا سر تن تو جدا کر کے نوکے نیزہ تے سر چاہ کے چاچے دے قدمہ سٹ کے آدھے ارمان ہے آج ایک گھوٹ پانی دا ہو گیا، تواڈی غربت دا مول پہ جاوے۔ شبیر فرمیندے والون بہوں گزر گئی یہی تو تھوڑی رہ گئی، بس اتنا ہی میں پڑھنا۔ عزادارو بالکل ختم ہوگی میری گل، بڑا سونا پیا لڑدا حسن دا یتیم۔ عزادارو جڑا زین تے آ قاسمہ، پھر سن لو، جڑا زین تے آ بولو بولو بولو، قاسمہ جڑا زین تو لتھے تقسیم ہو گیا ہے، بزرگا دے ہیں جڑا گھوڑے تلان پہ گیا، خیام والے پاس منہ کر کے آدھے یتیم نواز یتیم سمجھ کے تے توڑ لاش یتیم تے آوائیں، میرا کوئی نہیں بچیا، کاربال وچ میری تات الحناک، مان نہیں سکتا بندہ شیعہ ہوئے تے ہائے نہ کرے۔ اللہ داروں ایڈا اوکھا یا حسن دا بچڑا خیمے والے پاسے منہ کر کے پیادے کے دساوا میرے پھاس گئے پیر رکاباں وچ عظیم گھوڑے تو لاواج تینو واسطہ اکبر ہائے اس گرداو میری آکے کبار بڑا، اے
ایدے قاسم حقل لیتی ہے شبیر دی پاک دے پیس کھل کے گل چائن دوئیں ہاتھ کمر تے رکھی اٹھی ای زہرا دلال او وین کرا جس وین تے حسن سردار دی مہرے عزاداراں ایدو شبیر میدان چائن جمع پاسے ڈٹھے مگر قاسم نظر نہیں آیا سیدہ دے بول چاچا ملن آئے جڑے جوانوں ہائے کر دے بھی آئے کوئی جواب نہیں ملیا سیدہ دے قاسم بول میں حسین بزرگا دے آئیں جڑا دو باری قاسم نہیں بولیا سیدہ دے میں امام ہو کے حکم دے نہ بول امامت دا نام آئے ایک جا تو نہیں کئی جا تو قاسم دی لاج دے ٹکڑے اٹھے اور ٹکڑے لبے کا کیا چاچا وہ میں اتھائی لتھا پیا گھوڑیاں دیا سمہ جو وین آیا چاچا میں اتھائی لتھا پیا ایک وین جس علی دی دھی دی مہرے شبیر سوچے مگر ایسے حالت قاسم دی لاش خیمے چلے جاوا کوئی مرن تو پہلے مروے سی حسین سوچ کے ابا لائیے قاسم دی لاش دے ٹکڑے چڑنے شروع کیتے ہیں شبیر کچھ ٹکڑے چاہیں حسین آدن ایک جوالے جڑا ٹکڑے چڑنے مدد ودا کر دے حسین آدن میں کیا کونے نقاب چہرے تو ہٹائے زمین تے جھن کے آدھے نہیں سجاتا تیڑا ویر حسن اور میرا چان ویرنے آیا چھوڑ کے میں بکیا کوں اور ودا چڑھدا مرحبا اتنی تاہے کرنا اللہ گواہ بن جاوے گٹھڑی دی برآمدگی ہے صحیح لے آسو لے آؤ ایک بری لے آؤ تو میں وین کر دینا رو لوے آئے اے او شہزادہ جن دی لاش تے گھوڑے بھر دے رہے لے آؤ عزادارو ایک باری من وکھے آئے اے سہرا اے پاگے ہن میں تیرے تے سوال کردا جڑا رات دا پرنا شبیر کیڑے رنگ چ چاہے جے جڑ گئے ہو تو بابے صابر شاہ جی بہلا لکھ بان پڑھ دے آئین وہ آدین شبیر قاسم دی گٹھڑی چاہیے خیمیہ دے قریب آئیے بی بی آدھیے کتھے ہی میرا قاسم کیا دفن تا نہیں کیتا زمین تے جھنے تے رو کے پیا دے جے دفن دے قابل لاش ہوندی آندہ بان وچ میں دفن آئے میں کوئی حصہ مرحبا ایک باری ہلکے دماتمی ہاتھ چاوے آئے اللہ واسے جڑا ہلکے دماتمی ہاتھ چاوے عزاداروں وین کرا جس وین دا بھیراوہ دا حکم آئی اوکھت بہمیں سوکا شبیر قاسم دی لاش رہے کے خیمے چایا عزاداروں تاریخ دیئے پردیداروں پتھرہ دماتم کیتا کسے کیا ہائیو میرا 13 سالان دی محنت بچڑا کسے کیا ہائیو میرا ویر حسن دی نشانی بچڑا حسین روایت کر دین میں بیدہ پیا قاسم دی مال لاش دا ہک ٹکڑا چاہیے گار نال وہ دیئے تا رکھ دیئے حسین دن میں آکیا بھر جائی کیا بھی کر دیئے اچھا وین کر کے پیا دیئے بیٹھی برگ دلے دیا آئیو چہرے دے مو پتر دا چم دی حامی اور میں کو نہیں لب دے اور رخ ساری دے وہ میں گٹھے ہن براگ تما ہلکے دماتمی سر تے ہاتھ رکھے کربلا حال گئی ہے جدہ قاسم دی مادہ وین آیا ہے میں کو نہیں لبدا او ہاتھ گانے والا کے ماتم ظلم کما گئے شامی ونجو واکھو فاطمہ ایک باری ہلکے دماتمی ہاتھ شوی آئے جڑے ہلکے دماتمیوں عزاداروں امام دی آواز آئیے ونجو فاطمہ کبرانو آنکھو وارس دی لاش آگئی جڑا سین فضا خیمے چاہین منظر کیڑا بی بی زمین تے بہ گئے فرمایا اممہ من سہارا دے من قاسم دی لاش تے لے چل عزاداروں بڑے اوکھے ہو کہ میری سین وارس دی لاش تے آئیے
اتھائی ایک بزرگاں دا وین کرن لگا بی بی آدھی ہے اٹھی جاگے وے سہریا والیا اور کوئی خیر دی خبر سناوے ہاں تیرے سہرے خاک چرول گئے اور توڑے گانا واپس لا اے حسین دی دھی آئی او حسن امیر دا پتر آوے میرا آخری میں بھائی دے حوالے ممبر کرن لگا 4 سڑ مارے اس بی بی آدھی قاسم اور شبیر دی دھی ملن آئی آئی جب قاسم نہیں بولا میری سین زمین تے جہن پئی ہے اچھا وین کر کے پئی آدھی ہے تو امیر دا پتر ہے بولتا صحیح تینو ملن غریب دی آئے کرنا ہے اتنی کہائے کرنا نہ لگوا بڑے تو امیر دا پتر ہے بولتا صحیح تینو ملن غریب دی دھی آئیے میرے پہ کے ساورے مارے گئے تینو ملن بھراوا جی بہت سمجھ روتی آنکھوں سے دعا کیجیے گا کہ مالک کے ذکر کے صدقہ بانیان کے جتنے مرحومین ہیں بالخصوص سید سجاد حسین مرحوم صاحب سید عباس علی مرحوم اور ان کی اہلیہ مرحومہ مالک کے ذکر کا صدقہ ان کے درجات مزید بلند فرمائے اور بھی جتنے مومنین دنیا سے جا چکے ہیں مالک صاحب کے درجات بلند فرمائے سید دیم رضا گیلانی صاحب مالک اپنی اولاد پر کا سایہ ہمیشہ سلامت رکھے سید مٹھو شاہ جی مالک کو نیک ماتمی بیٹا عطا فرمائے سید حیدر گیلانی صاحب سید کاظم رضا صاحب مالک صحت والی لمبی زندگی عطا فرمائے اور جتنی پریشانی ہے مالک دور فرمائے یہ جی 2 شوال مغل چک مجلس اعزا ہے جس میں ملک بھر کی نامور شخصیات ذکر محمد و آل محمد بیان فرمائیں گی انشاءاللہ 15 رمضان دارا مغلہ وزیر آباد نظام آباد میں یہ جشن ہے جی مرزا برادران کے زیر اہتمام جس میں چودھری اعجاز حسین جھنگوی صاحب کلب عباس علوی صاحب اور بھی شخصیات ہوں گی اور افطاری کا اہتمام کیا جائے گا 19 اور 20 رمضان کے درمیان شب بھی دارا مغلہ نظام آباد وزیر آباد میں شب بیداری ہے جس میں علی ناصر حسینی سمیت حبیب رضا حیدری سمیت غلام آباد جپا اور کافی ساری شخصیات ہوں گی اور سحری کا اہتمام بھی کیا جائے گا تمام حضرات سے گزارش ہے شرکت فرما کر ثواب بیدار رہنا سکیے گا 24 نومبر اسی بارگاہ میں مجلس اعزا کی علی ناصر حسینی صاحب سید شہنشاہ حسین ندوی علی رضا کھوکھر سمیت بہت ساری شخصیات ہوں گی گزارش ہے شرکت فرما کر ثواب بیدار رہنا سکیے گا ذاکر شیری بیان ذاکر بے بدل ذاکر مصافرہ شام قاری القصائد عمدہ